جشن سونا ہوا غازی دا او جشن سونا دا او جشن سونا ہوا غازی دا او جشن سونا ہوا جی علی دا نام سنے نارا علی سنا نارا جشن سونا ہوا غازی دا او جشن سونا ہوا دا پنج تل دے خوشی آہل پنج تل دے خوشی آہل کیوں نہ سیرا گا غازی دا کیوں نہ سیرا غازی دا او جشن سونا ہوا غازی پنجا بارہ دیے پڑے آیا آسے پڑے شل سونا غازی دا او جشل اج کریا کون غازی کون غازی چھ سوال لگا پوری پوری توجہ ہوئے اوے کیتیاں جے سیدان نال پوری وفاما ہن پوری وفاما ہن پوری وفاما ہن پاوا ہن چند کیتے بھینا بہو منگیا دعاواں ہن کتے بھڑا بہو منگیا دعاوا ہے دعاوا بل کیوں نہ اپنے سینے دے اپنے سینے دے اے نا لکھواوا غازی دا بڑی مہربانی آخری شعر سناوا اچھا سی بڑی مہربانی بڑی مہربانی کیتی اج سیدان نال پوری وفاوا ہے کتے بھڑا بہو منگیا دعاوا ہل دعاوا بل کیوں نہ اپنے سینے دے اپنے سینے دے اے نا لکھوا غازی دا اے نا او جڑے جڑے آدھے نا سان کر صحابہ دے صحابہ دا کی در صحیح بنیا آکو یہ یاد نہ سان کر صحابہ دے صحابہ دا کی دا سنا وا فاروق آدم دا بچڑا میرے حسن حسین دے کٹھے کھیڈ دا ودے ایویں اگوں ٹرن لگے نا تے میرے امام نے ہاتھ نال کے فرمایا تو پچھو ٹر تو سارے نوکر دا پوترے روندا ہویا بابے کول آیا بابے پوچھیا کیا ہویا ہی اج کیتی سونا اج حسن حسین دے کٹھے کھیڈ دا ودا ہم میں اگوں ٹرن لگا میرا ہاتھ نال کے فرمایا نے پچھو ٹر تو سارے نوکر دا پوترے آکو فاروق اعظم نے فرمایا بچڑا آکھیا ہی نے جے آکھنے تے من لکھواوا کاغذ قلم چا آکھو اکھیاں چوں نیر لڑ پین بچڑے دیکھ کے آکھیا بابا اتا روندا اے آدا لکھوا بھی آئی دی کیا وجہ ہے آکھو فاروق اعظم نے فرمایا بچڑا روندا ای واسطے آ جے نوکرے بھی فرشتے وی جج امام لکھ دے تا خوش نصیب آ جے محبے دی لسٹ وچ میرا نام لکھ دے تا خوش نصیب آ اے کلاس میں نہیں تاریخ پڑھ گیا فاروق اعظم بھی آدھا رہ گئے جے پتر میں دے کو پتر علی دا غلام لکھ دے تا خوش نصیب آ او جشن سونا غازی دا آیا ہے
جشن عباس دا سیرا میں سنایا ہے سنایا ہے جشن عباس دا سیرا میں مہمان بیٹھن بس زندگی باقی ملاقات باقی اللہ تک سلامت رکھے السلام علیکم